جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال جس دی مثال کوئی نہیں او سوہنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال ساڑھے جیاسیاں لئی کاردار اوزاری امت دلی رو رو جس رات کے گزاری فلکاں تے جا کے بھی فلکاں تے جا کے بھی ریا امت دا خیال رب دا حبیب جیڑا او آمینہ دلال جس دی مثال کوئی نہیں او سوگنا بے مثال رب دا حبیب جیڑا او آمینہ دلال سارے جگہ تو بکھرا رب نے جنوں بنایا سونے جیا نہ کوئی اونا نہ کوئی آیا او جس دا نسانی کوئی جس دا نسانی کوئی ایسا او دا جمال رب دا حبیب جیڑا او آمینہ دلال میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ